السلام علیکم، میں علی اصغر تاج تے دیس پنجاب دے رنگ تے سوہنی دھرتی۔ اج میں آیا واں اک باغ دے وچ اور میں تہانوں وکھاواں گا باغ امروداں دا، کیونکہ ساڈے لاہور دے آلے دوالے امروداں دے باغ بہت پائے جاندے نیں اور میں اس پورے باغ دے وچوں تہانوں اکو ہی درخت وکھاواں گا، اکو ہی امرود دا پودا وکھاواں گا جیہدے نال امرود لگے ہوئے نیں۔ ایہہ ویکھو جی، اللہ پاک دیاں قدرتاں، ایہہ چار چار امرود اوہ جوڑا اتے لگا اے۔ اور تقریباً اس اگر پورے بوٹے نوں ویکھیا جاوے، امرود دے پورے درخت نوں ویکھیا جاوے، تے رب سوہنے دیاں قدرتاں ویکھو تسی۔ ایہہ ایدھر ویکھو، ایہہ چار پیس اکٹھے لگے نیں، ایہہ اور ایہہ دو لگے نیں اور ایس ویلے تقریباً دوویں پکے ہوئے نیں۔ ایس ویلے اگر تسی کھان واسطے اگر تسی اتارنا چاہو تے اتار وی سکدے او۔ اور مینوں لگدا اے کہ ایہہ جیہڑا نال کافی سارے امرود لوکاں نے توڑ وی لئے نیں۔ سارے جیہڑے امرود نیں ہالے وی جیہڑے نیں اوہ موجود نیں۔ اج کافی ٹھنڈا دن اے اور دھند وی خاصی اے۔ اج 3 جنوری اے 2023 دا۔ دن دے تقریباً ایس ویلے 12 وج چکے نیں اور ہالے وی شدید قسم اور ایس ویلے جیہڑا باغ اے، باغ دے وچ چڑیاں، کاں، طوطے آئے ہوندے نیں، مگر اج وجہ نال اج کوئی وی جانور جیہڑا اے اوہ باغ دے وچ نہیں آیا۔ ایہہ ویکھو، تقریباً ست امرود اکو ہی جگہ تے لگے ہوئے نیں۔ ایہہ ویکھو ذرا، اللہ پاک دیاں قدرتاں۔ اور ایہہ ست امرود لگے نیں، دو امرود ایتھوں نا کسے نے اتار وی لئے نیں، اک اور دو، ایہہ دو۔ تسی ویکھو ذرا۔ ماشاءاللہ، ایدھر ویکھو ذرا۔ ایہہ۔ ایہہ چیک کرو۔ ایہہ میں تہانوں وکھانا واں، ایہہ کافی اندر جا کے وی، ایہہ ویکھو، ایہہ وی امرود لگے نیں۔ اودھر ویکھو، ایہہ چیک کرو ذرا، کافی جیہڑے امرود نیں پکے ہوئے نیں۔ اوہ سامنے سامنے پکے نظر آندے ہون گے۔ ایہہ ویکھو کڈا وڈا امرود اور کڈا خوبصورت لگ رہیا پکا ہویا۔ اور اللہ پاک دی قدرتاں دے جیہڑے نظارے ہوندے نیں، ایہہ کئی ویکھن دے وچ ہی بہت پیارے لگدے نیں۔ اور ایس ویلے ایہہ نظر مارو ذرا۔ اور میں تہانوں صرف اک باغ، اک جیہڑا پودا ہی وکھا رہیا واں۔ اور ماشاءاللہ ویکھو کنے تسی امرود لگے ہوئے نیں۔ اور سردیاں دے موسم دے وچ زبردست، زبردست۔ ایہہ دوروں، اوس سائیڈ توں دوروں نظر آ رہیا سی۔ ایہہ ویکھو ذرا، ایہہ۔ اور ایہہ وی تقریباً پکے ہوئے امرود نیں۔ میرا خیال اے کافی سارے امرود نیں، شاید ایہہ پودا اک سائیڈ تے کر کے آ، ایدھر نہیں ہیگا امرود اتارن واسطے، مگر نا دوسرے جیہڑے پودے لگے نیں اوہناں دے اتوں تے کافی گھٹ پھل مینوں نظر آ رہیا۔ شاید اک سائیڈ تے ہون دی وجہ توں ایدھر کوئی نہیں لوک آؤندے اور ایہنوں کافی پکے امرود لگے ہوئے نیں۔ لو جناب، شدید سردی دے موسم دے وچ میں تہانوں کرائی باغ دے وچوں اک پودے دی سیر۔ باغ دے، امروداں دا باغ اے سارا، اور اک پودے دی میں تہانوں سیر کروائی۔ اور ویکھو کڈا اچھا۔ تے جناب، ہن تسی ناظر، فیر کسے نویں ولاگ دے نال تہاڈی خدمت چ حاضر ہوواں گا۔ السلام علیکم۔